عدالت کا معیار فاروق اعظم عدالت کا معیار فاروق عدالت کا معیار فاروق اعظم محمد کی للکار فاروق اعظم محمد کی للکار فاروق بلا خوف و خطرہ کرے فیصلے جو بلا خوف و خطرہ کرے فیصلے جو ہے حق کی وہ تلوار فاروق. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الى اہلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّ مَا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا. صدق اللہ مولانا العلی العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. حکومت کا معیار فاروق اعظم. ہاں حکومت کا معیار فاروق اعظم محمد کی للکار فاروق اعظم حکومت کا معیار فاروق اعظم محمد کی للکار فاروق اعظم بلا خوف خطرہ کرے فیصلہ جو بلا خوف خطرہ کرے فیصلہ جو بلا خوف خطرہ کرے فیصلہ جو ہے حق کی وہ تلوار فاروق اعظم محمد کی للکار فاروق اعظم. لرزتے ہیں جن سے شیاطین عالم لرزتے ہیں جن سے شیاطین عالم
کہا ہے یہ سرکار فاروق اعظم محمد کی للکار فاروق اعظم۔ اللہ تعالیٰ دی حمد اور سنات و بعد آقا جانی نبیاں دے نبی رسولاں دے رسول آقا دو عالم فخر آدم و بنی آدم آقا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا آپ دی پاکیزہ اور عالی بارگاہ دے اندر درود و سلام دے نذرانے اور ہدیہ عقیدت پیش کرنے تو بعد عدالت دے علم بردار انصاف دے پہرے دار نبی دے دوسرے ساتھی اور یار اسلام دے حقیقی پہرے دار اسلام دے بہترین معاون اور مددگار سیدنا خلیفہ دوم جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر منقبت دے چند اشعار پیش کرنے تو بعد ساڈا اج دا عنوان ہے فاروقی نظام عادل اور پاکستانی ایوان عادل۔ وہ آیت مجیدہ جڑی میں دوران خطبہ تلاوت کرنے دی سعادت حاصل کی تھی سورہ النساء آیت نمبر 58 خداوند عالم فرماتا ہے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الی اہلہا، بے شک اللہ تو انہوں حکم فرماتا ہے کہ امانتاں نااہل لوگانوں مت دیو بلکہ امانت دے مستحق لوگا تک پہنچاؤ، انہوں امانتاں دیو جڑے او دے اہل وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ جدو تسی لوگاں دے درمیان فیصلہ کرن لگو ان تحکمو بالعدل ہمیشہ عدل دے نال فیصلہ کریا کرو ان اللہ نعیم ما یعظکم بہی تے اے جڑی اللہ نے تو انہوں نصیحت فرمائیے اے بہت اچھی نصیحت ہے کہ جدو یہ فیصلہ کرو عادل دے نال فیصلہ کریا کرو ان اللہ کان سمیعا بصیرا بے شک اللہ تعالیٰ سنن والا بھی ہے اور دیکھن والا بھی ہے۔ یہ ہے آیت مجیدہ۔ حضرات گرامی قدر اللہ نے سن حکم فرمایا ہے کہ جدو بھی فیصلہ کرو تے عادل نال ایک باری بولو کیویں فیصلہ کرو عادل نال۔ یہ عادل ہے کہ مفسرین دی جماعت نے آئمہ کبار نے لغت دے آئمہ نے اے دی تفسیر بیان فرمائی ہے۔ اگر علامہ راغب اصفہانی دی المفردات فی غریب القرآن پڑھئے تے انہوں نے کچھ اس طرح عدل دی حقیقت نو کھولن دا ایک سلسلہ قائم فرمایا۔ فرماتے ہیں العدل هو المساوات فی المکافات، عدل اے وے کہ بدلے دے اندر مساوات اور مکافات دے اندر برابری رکھی جائے، ان خیرن فخیر و ان شرن فشرن، اگر تو آڈے سامنے کسی نے نیکی کیتی ہے تو او دا جواب نیکی نہ دیو، اے عدل ہے، اور اگر کسی نے برائی کیتی ہے تو پھر او دا جواب او دے جرم دی سنگینی دے مطابق برائی نہ دیتا جائے۔ خطیبانہ مفہوم اے وے یعنی عدل دا پہلا اصول اے وے کہ قانون دی ترازو دے اندر کسے بھی طاقتور دے جرم نو مصلحت دی چادر اڑا کے فیصلہ نہ کیتا جائے، مصلحت دی چادر نہ چڑھائی جائے، بلکہ جرم دی سنگینی دے مطابق بلا خوف و خطر صادر کیتا جائے فیصلہ، جنی او دی سزا بن دیئے نہ او دے تو کم کیتی جائے نہ او دے تو بڑھائی جائے۔ امام المفسرین ابن جریر طبری نے اس طرح کر کے عملی خاکہ کھینچی ہے
آپ فرماتے ہیں فَهُوَ الْإِنصَافُ بَيْنَ النَّاسِ وَإِعْطَاءُ كُلِّ ذِي حَقٍّ حَقَّهُ، فرماتے ہیں کہ عدل اے وے کہ ہر حقدار نو او دا حق پہنچانا، اچھے دا اچھائی نال حق پہنچانا تے برے دا برائی نال حق پہنچانا۔ تے امام غزالی حجت الاسلام صوفی آدمی سن، انہوں نے نچوڑ پیش کیتا ہے اور اج دے فرعون صفت قاضی اور ججز انہوں دے مود تے تمانچہ رسید فرمائے انہوں نے، اور ایک عبدی ضابطہ آپ نے سانو دیتا ہے۔ آپ فرماتے ہیں عدل اے وے ہوا وضع کل شیء فی موضعہ اللائق بہ، عدل در حقیقت کائنات دی ہر چیز نو او دے اصل مقام دے اتے رکھن دا نام ہے، یعنی جیڑی چیز جس مقام دے اتے رکھن دے لائق ہے ان او دے شیان شان مقام دینا اے ہے عدل، یعنی جیڑا جنہیں جو گئے جیڑی ضرورت ہے او دی ضرورت نو پورا کرنا انہوں آکھا جاندہ ہے عدل۔ ان سمجھ لگی گل دی؟ اچھا جی، اے عدل اے دی بڑی فضیلت ہے، جیڑا بندہ عدل کردہ ہوئے گا نا، ایک کوئی حدیث پڑھ کے بخاری مسلم متفقن علیہ حدیث ہے، حضرت جناب ابو ہریرہ فرماتے ہیں آقا جانی نے فرمایا قیامت والے دن اللہ دی رحمت دے سایہ تو بغیر کوئی سایہ نہ ہوئے گا، صرف اللہ دی رحمت دا سایہ ہوئے گا، کوئی سایہ نہیں ہوئے گا۔ قیامت والے دن اللہ تعالیٰ 7 لوگانوں اس ویلے جدو کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ انہاں دے وچ پہلے نمبر تے جس بندے دا بیان کیتا ہے او ہے امام عادل، جیڑا عدل کردہ ہوئے گا قیامت والے دن، عدل کرنے والے نو اللہ اپنی رحمت دا سایہ عطا فرمائے گا۔ اونچی بولو سبحان اللہ۔ حضرات گرامی قدر، فاروقی نظام عدل اور پاکستانی ایوان عدل اے ساڑا عنوان ہے۔ ہن فاروقی نظام عدل کی ہے؟ فاروقی نظام عدل تو مراد اسلام دے دوسرے خلیفہ حضرت سیدنا فاروق اعظم دا قائم کردہ او مثالی تے لا زوالی بلکہ انقلابی نظام عدل جس نے انسانی تاریخ دیتے گہرے نقوش چھوڑے۔ آپ دا دور خلافت جڑی آپ نے 10 سالہ خلافت فرمائی ہے، پوری دنیا دی اندر خلافت تو لے کے ہون تک ہر دنیا دی عدالت آپ دے اس نظام عدل نو ایک نمونے دے طور تے سامنے رکھ دینے اور مثالہ پیش کر دینے۔ آپ دا جڑا اے نظام عدل ہے جڑا بیان کرنا چاہنا، اے دے چند اہم بنیادی پہلو وہ اے نے کہ جناب فاروق اعظم نے جڑا نظام قائم کی تھا او دے اندر نہ ویکھیا جاندہ سی کہ کیڑا امیر ہے کیڑا غریب ہے، میر اور فقیر دا فرق نہیں دیکھیا جاندہ۔ آپ نے قوانین ایک جیسے رکھے سن، امیر واسطے بھی تے غریب واسطے بھی۔ ساڑھے ہاں تے ایسا ہے نا کہ امیر واسطے قانون ہو رہے، غریب واسطے قانون ہو رہے۔ فاروقی نظام عدل اے وے کہ جو قانون غریب واسطے وہی قانون امیر واسطے۔ اگر کسی گورنر دے خلاف عام جیا بندہ عام شہری آپ تک شکایت لے کے ہوندہ سی تے فوراً تحقیق کر دے ہوندے سن، تفتیش کر دے ہوندے سن۔ اگر جرم ثابت ہو جاندہ سی تے عدل دے تقاضے پورے کر دے ہویا ضرور آپ باویں سامنے گورنر بھی ہوندہ سی تے ضرور سزا عطا فرما دے ہوندے سن۔ فاروق اعظم رضی اللہ عنہ وہ پہلے خلیفہ نے جنہاں نے جوڈیشری دے نظام نو انتظامیہ تو بالکل الگ فرمایا۔ آپ نے صوبیاں اور شہرانوں ججز قاضی عطا فرمائے۔ مثلا مدینے دی اندر آپ نے قاضی بنایا مولا علی المرتضیٰ نو، مدینے دی اندر آپ نے قاضی بنایا شیر خدا نو، مدینے دی اندر قاضی بنایا تاجدار حل عطا نو، انج کہلے مدینے دا قاضی بنایا انا مدینۃ العلم وعلیم بابہا، مدینۃ العلم دے دروازے نو آپ نے بنایا مدینے دا قاضی اور جج، چیف جسٹس آف مدینہ حضرت جناب علی المرتضیٰ نو بنایا گیا۔ اسی طرح آپ نے
حضرت جناب عبداللہ ابن مسعود نو کوفے دا گورنر بنا کے کوفے دا قاضی اور جج بنا کے بھیجیا. اسی طرح بصرے دا قاضی اور جج حضرت ابو موسیٰ اشعری نو بنا کے بھیجیا. اچھا ایتھی گل کر لینے باقی گلہ چھڑو. حضرت ابو موسیٰ اشعری جدو جج بنا کے بصرے بھیج دیتے تے آپ نے بعد ایک خط لکھیا, مکتوب لکھیا, ساری تقریر ایک پاسے, ایک کلا خط ایک پاسے. اس خط دی اندر آپ نے یہ جڑے قوانین آپ نے ضابطے جڑے بیان فرمائے, فقہائے کرام نے اور ائمہ حدیث نے آپ نے اس خط نو اپنی اپنی کتاباں دا حصہ بنایا. حساب لگاؤ کہ مسائل فقہ دے بیان ہوتے نے پہ, حدیث بیان ہوتی ہے پہ, لیکن علماء حدیث اور علماء فقہ نے اپنی اپنی کتاباں دا حصہ بنایا آپ نے ایک خط نو. یعنی یہ دا مطلب ہے کہ بہت اہمیت دا حامل ایک خط جناب فاروق اعظم دا. آپ نے ابو موسیٰ اشعری یعنی بصرے دے جج نو, بصرے دے قاضی نو خط لکھیا. آپ نے فرمایا اما بعد, اللہ تعالیٰ دی حمد اور ثنا تو بعد, فَإِنَّ الْقَضَاءَ فَرِيدَةٌ مُحْكَمَةٌ. امیر المؤمنین دے جملے سنو, شروعات کیڑے جملے تو کیتیاں. آپ نے فرمایا سن, اِنَّ الْقَضَاءَ فَرِيدَةٌ مُحْكَمَةٌ. اے جڑی تینو کرسی دیتی گئی ہے, اے جڑا تینو منصب دیتا گیا, اے جڑا عہدہ دیتا گیا, اے جج دا عہدہ کوئی کھیل تماشا نہیں, اے عظیم ذمہ داری تینوں سونپی گئی ہے, اے تینوں بہت بڑا فریضہ سونپیا گیا ہے. سنت متبعۃ, اے ایسی سنت ہے جس دی پیروی کرنا تیرے تے لازم اور واجب ہے. فافہم اذا ادلی الیک, جدو کوئی مقدمہ تیرے سامنے پیش ہوئے تے ایویں اننے واہ فیصلہ نہ کر, بلکہ انہوں اچھی طرح پرکھ, اچھی طرح سمجھ, دوہاں گھرہ دے بیانات سن کے بعد اچھ فیصلہ کر. لیکن فیصلہ کرنے والی, فیصلہ کرنے واسطے تیری زبان دیتے صرف حق دا ساتھ ہونا چاہیے. کسے بھی امیر دا تصور ذہن اچھ نہیں ہونا چاہیے, کسے غریب دی غربت تصور اچھ نہیں ہونی چاہیے کہ ایک پاسے غریب بیٹھا ہے میں اے دی حمایت کر دے ماں, ایک پاسے امیر بیٹھا ہے چلو امیر دی حمایت نہیں. غریب امیر نہیں ویکھنا, حق دا ساتھ دینے. کیوں؟ فرمایا فَإِنَّهُ لَا يَنْفَعُ تَكَلُّمٌ بِحَقٍ. صرف حق بولنا کافی نہیں, بلکہ جدو تک عمل درآمد نہ کیتا جائے ماز حق بولن دا اصل فائدہ نصیب نہیں ہوتا. حضرات گرامی قدر, حضرت جناب فاروق اعظم نے جج نو باڈی لینگویج دا بھی آپ نے سکھایا کہ تیری اس ویلے باڈی لینگویج کیسی ہونی چاہیے, تیرا اٹھنا بیٹھنا کیسا ہونا چاہیے. جدو فری کین بیٹھے ہوں, جدو تیرے سامنے لوگ فیصلہ کروانا سے بیٹھے ہوں, آپ نے فرمایا آسے بین الناس فی وجہ کا و مجلسے کا و عدل کا. فرمایا کہ ایک پاسے تیرے کو امیر بیٹھا ہوئے, ایک پاسے غریب بیٹھا ہوئے, اس ویلے امیر دی طرف جھکاؤ نہیں ہونا چاہیے. امیر کدھرے اے نا انہوں مسکرا کے مت بول, او دے سامنے اپنیاں اکھاں دے نال اشارے مت کر, تیرا ہر ایک حرکت سکنت نوٹ کر دے ہون گے لوگ. جدو تو بولے تے تیرا بولنا اس لحاظ دے نال ہونا چاہیے. امیر کدھرے اے نہ سمجھے بھئی اے میری سائیڈ مار دے پیا, تے غریب اے نہ سمجھے بھئی اے مینوں ظلم کرن لگے نے. ایسا نہ ہوئے کہ غریب تیرے تو مایوس ہو جائے تے امیر فائدہ اٹھا کے چلا جائے. نہیں, جدو بھی بولیں عدل و انصاف دا ترازو تیرے ہاتھ میں ہونا چاہیے. غریب نو غریب رہن دے, امیر نو امیر رہن دے, او دی غربت اپنی تھا, او دی امارت اپنی تھا, تیرا عہدہ اپنی تھا. تیرے ذمہ اے ڈیوٹی ہے کہ تو جدوں ہی فیصلہ کریں تے عدل دے نال فیصلہ کر, تو حق دا ساتھ دینا ہے. حضرات گرامی قدر, آپ نے ایک اور بات فرمائی. آپ نے فرمایا کہ جدو تیرے سامنے ایک بندہ آوے آکھے جی اے بندہ میرا ملزم ہے, اے بندہ میرا گناہگار ہے, اے نے میرا اے نقصان کیتا ہے. فرمایا کہ او جڑا ملزم آوے اون دے تو بے گناہی دے ثبوت نہیں پوچھنے بے تو اپنی بے گناہی دے ثبوت پیش کرنا. فرمایا البینۃ علی من ادعی, جس بندے نے دعویٰ دائر کیتا ہے
وہ بندہ ثبوت پیش کرے گا کہ اے ثبوت نے، اے میرے کو ایویڈنس نے، اے میرے کو وٹنس نے، اے میرے عینی شاہدین نے، اے لوگ گواہ نے، انہوں نے اے کم ہوندا اینو کردیاں ویکھے ہے۔ وہ گواہ پیش کرنا، ثبوت پیش کرنا الزام لگان والے مدعی دے ذمے میں، جیدے تے الزام لگ گئے او دے ذمے نہیں۔ تے جے بے گناہ بندے دے اتے الزام لگانا ثبوت پیش نہ کر سکے تے پھر بھی انہوں با عزت بری کیتا جائے گا۔ اور ہر عدالت دے اندر اے ہی قانون رائے جے جڑا آج تو 1400 سال پہلے حضرت فاروق اعظم نے وضع کر کے سانو عطا فرمایا ہے۔ اور آپ نے یہ جڑیاں جھوٹیاں گواہیاں دیتیاں جاندیاں نے، بلیک لسٹنگ فالس وٹنس، آپ نے یہ وضع کیتا ہے۔ آپ نے فرمایا جیڑا بندہ ایک باری کسی عدالت دے اندر جھوٹی گواہی دین آستے ثابت ہو جائے بھئی اس بندے نے جھوٹی گواہی دیتی ہے، انہوں دنیا دی ہر عدالت دے اندر بلیک لسٹ قرار دیتا جائے گا۔ یہ بھی آپ نے قانون وضع فرمایا۔ اور ہن ساڑیاں عدالتاں دا کی حال ہے؟ جھوٹے گواہ دن دناندے پھر دینے تے جڑے سچے گواہ نے وہ بیچارے خوار ہوندے نے پہ۔ ساڑیاں عدالتاں دا المیہ اے حاضرین محترم، اگر اسی اپنی عدالتاں دا رخ کریے تے اپنی عدالتاں دے اتے اسی ماتم کرن تے مجبور ہو جائے گی۔ اگر اپنی کورٹس دا تسی حال دیکھو، روح کانپ اٹھتی ہے نظام دیکھ کے، دل خون دے آنسو روندے ہیں۔ آج ساڑیاں عدالتاں دا عالم اے ہو چکے ہیں کہ جتھے عدل و انصاف دا رواج ہونا چاہیے اوتے عدل و انصاف بکدے پیا، اور ساڑیاں عدالتاں او نے جتھے مظلوم سسکدے پیا، ظالم دندناندے پیا۔ ساڑیاں عدالتاں دے اندر ظلم و ستم دا بازار کرم۔ اگر توجہ کرو تے اس فرسودہ نظام دے ایک ایک ناسور نو، ایک ایک کباہت نو، برائی نو ذرا میں کھول کے توڑے سامنے بیان نہ کرا۔ ساڑیاں عدالتاں دا عالم اے ہو چکے ہیں کہ دادا مقدمہ دائر کر دے، اگو بیٹا بھی فوت ہو جاندے، اگو دادے دا پوتا اس فیصلے دے انتظار وچ بڑھا ہو جاندے۔ اے ساڑیاں عدالتاں دا حال ہے۔ تاریخ دیتے تاریخ، اور اے ایسا لا متناہی کھیل ہے جڑا مظلوم دے نال کھیلیا جاندے۔ تاریخ دیتے تاریخ، مظلوم دا حوصلہ ٹوٹ جاندے۔ اچھا مظلوم دا حوصلہ ٹوٹ جاندے پر وکیل صاحب دی فیس ختم نہیں ہوتی۔ مظلوم دا گھر بک جاندے مگر وکیل صاحب دی فیس ختم نہیں ہوتی۔ غریب آدمی انہاں کالیاں کچہریاں دا رخ کرن تو پہلے ہی مر جاندے۔ کیوں؟ انہوں پتہ ہے ایتھے انصاف ملدا نہیں، ایتھے انصاف بکدے، اور انصاف بھی اتنا مہنگا کہ غریب اپنی غربت دی وجہ تو مقدمہ لڑن تو پہلے ہی ہار من جاندے۔ سال ہا سال مقدمے نو لٹکائے رکھنا۔ پاکستان دی عدالتاں تے ایسیاں نے جتھے قارون دا خزانہ ہوئے، نوح دی عمر ہوئے تے صبر ایوب ہوئے۔ نہ صبر ایوب ساڑھے کول اندا تے نہ ساڑھے کول قارون دا خزانہ تے نہ نوح علیہ السلام جیسی لمبی عمر۔ حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا نظام ایسا نہیں سی۔ اے ساڑیاں عدالتاں دا حال ہے کہ قوانین دا ایک گورکھ دھندا بنا کے رکھ دیتا گیا۔ ایک پڑھیا لکھیا پاکستانی شہری اپنی عدالت وچ کھلو کے، اپنے شہر وچ کھلو کے، اپنی زبان دے اندر جج دے نال گل نہیں کر سکدا، نہیں وکیل لے کے آ۔ اسلام آتا وکیل دی لوڑ نہیں، خود پیش ہو، ملزم بھی خود پیش ہوئے، مدعی بھی خود پیش ہوئے، گواہان نو پیش کیتا جائے، قاضی فیصلہ کرے۔ یہ ایک ایسا گورکھ دھندا بنا کے ساڑھے سامنے رکھ دیتا گیا۔ ضابطے دیاں کاغذی کاروائیاں دا ایسا بوجھ لاد دیتا گیا کہ اصل سچائی اس کاغذی ڈھیر دے نیچے دب کے دم توڑ دیے پئی۔ ساڑیاں عدالتاں دے اندر سچ تے جھوٹ دا فیصلہ اس بنیاد تے نہیں ہوتا کہ حق کی دے نالے نہیں، بلکہ ساڑیاں عدالتاں دے اندر فیصلے اس لحاظ نال کیتے جاندے نے کہ چرب زبان وکیل کی دے نال کھڑے، کی دے نال چلاک وکیل کھڑے،
اور قانونی شکاں دا سہارا لے کے پیچیدہ باتاں کر کے کون قانون دا گلا گھونٹن دیتے زیادہ دسترس رکھ دے کیڑے وکیل دے نال زیادہ بار دے لوگ نے اور کیڑا وکیل زیادہ امیر ہے ساڑھے ہاں آج دیاں نام نہاد عدالتاں دا اے ماحول بن چکی ہے کہ جدو کوئی امیر سرمایہ دار کچہری دے وچ داخل ہوندے تے قانون دیاں زنجیراں موم دی طرح پگھل کے رہ جاندیاں نے اشرافیہ دے واسطے ججز دے رویے نرم ہو جاندے نے اور وی آئی پی کلچر دا ننگا ناچ نچایا جاندے عدالت نوی شرم ہوندی ہے لیکن جدو کوئی غریب کوئی کچلیا شخص ایسے عدالت دا رخ کرے تے گھنٹوں دھوپ دے وچ کھڑا کیتا جاندے اور نہ کوئی اوتھے پنکھے دا انتظام نہ پانی دا انتظام نہ کوئی انسانیت دا احترام انہوں گھنٹوں دھوپ دے اندر کھڑا کر کے انہوں بے عزت اور ذلیل کیتا جاندہ ہے حاکمانہ جابرانہ اور ظالمانہ رویے دے نال او دی اتنی تذلیل کیتی جاندی ہے انہوں احساس دلایا جاندہ ہے کہ تو انسان نہیں بلکہ ایک کیڑے نالوں بھی تو حقیر مخلوق ہے حضرات گرامی قدر ساڑھیاں عدالتاں ایسیاں نے جیتے جھوٹے گواہان منڈیاں دی طرح عام بولیاں لگائیاں جاندیاں نے گواہاں دیاں قتل دے معاملے دی اندر جھوٹا گواہ چاہیدہ ہوئے 1 لاکھ روپیہ دیو جھوٹا گواہ تو اڈے کو سامنے آ جائے گا دوسرا آکھے گا میں 95,000 لین واسطے تیار ہاں تیسرا جھوٹا گواہ آکھے گا میں قرآن سیر تے رکھ کے جھوٹی گواہی دیاں گا میں نے تسی 80,000 روپے دے دیو حضرات گرامی قدر چند ٹکیاں دی خاطر اپنے بیٹیاں دا رزق حرام کرن والے اللہ دے قرآن نو جھوٹا حلف اٹھا کے جھوٹی گواہیاں دین واسطے مرضی دے مطابق گواہیاں لین واسطے لوگ بندوبست کر دینے اور جدو او جاندے نے جج دے سامنے تے جج نے بھی پتہ ہوندے اگے بھی اے 20 واری میرے سامنے جھوٹی گواہی دے گئے وہ بھی پھر مسکرا کے آندے ہاں جی پاجی آ گئے ہو جی آ گئے ہیں اے دا مطلب کی ہے کہ میرا حصہ میرے ریڈر دے ذریعے میرے تک پہنچا دیں تو جڑی گواہی دینی ہے تو دے تو جڑا کم کرنا ہے تو کر میرا کم تو اندر کھاتے کر دے بھی ہون او جھوٹا گواہ جج نو رشوت او دے نائبین دے ذریعے او دے ریڈر دے ذریعے او دے تک پہنچا دیندہ ہے اے ساڑھیاں عدالتان دا نظام ہے حضرات گرامی قدر انہاں نو اے نہیں پتا بھی اسی جھوٹی گواہی دینے آپ ہے تے ساڑھی جھوٹی گواہی دی وجہ تو کوئی بے گناہ بندہ پھانسی دے پھنتے تے بھی چڑھ سکتے ہیں کسے غریب دی زمین کھوس سکتی ہے ساڑھی جھوٹی گواہی دی وجہ تو کسے حقدار دا حق غصب ہون دا چانس بن سکتے ہیں غریب دی پیٹ دے اندر چھڑا گھونپ دینے اور خنجر گھونپ دینے انہاں نو اے نہیں پتا کہ 80-90,000 یا لاکھ روپیہ جڑا گھر لے کے جانے ہیں پہ رزق بچیاں دا لے کے جانے ہیں پہ حلال نہیں حرام رزق لے کے جانے ہیں پہ اور اپنے گھر نو اسی جہنم دے انگاریاں دے نال بھرنے ہیں پہ اے ایو جے لوگ نے جنہ دے بارے آج تو 1450 سال پہلا آمینہ دے چاند صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا جی فرمایا لوگو یاد رکھو اللہ دی بارگاہ دے اندر کسے نو شریک ٹھہرانا اے سب تو بڑا جرم ہے سب تو بڑا گناہ اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا اے دے تو بعد جڑا بڑا گناہ ہے وہ ہے نہ حق گواہی دینا اور جھوٹی گواہی دینا ساڑھیاں عدالتاں دے اندر تھانو جھوٹے گواہ عام ملن گے سچے گواہ دی کوئی قدر ہی نہیں سچے گواہ نو تڑیاں لگائیاں جاندیاں نے سچے گواہ نو جھڑکیاں دیتیاں جاندیاں نے سچے گواہ نو دھمکیاں لگائیاں جاندیاں نے انہاں دے بچے اٹھا لے جاندے نے انہاں دے کاروبار ڈسٹرب کیتے جاندے نے سچے گواہ حق دے پاس بان ہوتے نے اور معاشرے دے واسطے نور دی حیثیت رکھ لینے تے ساڑھے ہاں قدر کی دی عدالت دی اندر اس جھوٹے گواہ دی جڑا جج صاحب نو 5-10 ہزار روپیہ پہنچائے لیکن سچے گواہ نو جھڑکیا جاندے یاد رکھو مسلمانوں ایک پاسے اے مکروہ دھندے ایک پاسے اے تاریک چہرے اے اندھیرے اے نہ اندھیریاں تو مکروہ چہریاں تو نظر ہٹا کے ہن ذرا کرو خا مدینہ شریف والرخ اونچی بولو گے سبحان اللہ حکومت کا معیار فاروق اعظم عدالت کا معیار
صلی اللہ علیہ وسلم محمد کی للکار فار بلا خوف و خطرہ کرے فیصلے جو بلا خوف و خطرہ کرے فیصلے جو ہے حق کی وہ تلوار پر ہاتھ اٹھاؤ تے اونچی آنکھو ہے حق کی وہ تلوار فار کے اعظم ہے حق کی وہ تلوار فار محمد کی للکار فار فاروقی نظام عدل سنن والے حضرت فاروق اعظم نے جڑا نظام وضع کیتا ہے اوتھے وکیل دی لوڑ نہیں نہ وکیلاں دی فیس دی ضرورت نہ منشیاں دی انتھی لوٹ مارے جڑی فاروق اعظم دی عدالت ہے اوتھے انتظار بھی نہیں قطار بھی نہیں بلکہ فوری انصاف دیتا جاندا ہے اور سستا انصاف دیتا جاندا ہے فاروق اعظم دی عدالت آوے جتے مظلوم دیاں سسکیاں ضابطیاں دی بھیٹ نہیں چڑھائیاں جاندیاں فاروق اعظم دا نظام آوے جتے عدل لین واسطے انصاف حاصل کرنے واسطے نسلہ بڑیاں نہیں کیتیاں جاندیاں فاروق اعظم دی عدالت ہووے جتے غریب امیر نو نہیں ویکھیا جاندا جتے شاہ و گدا دی شخصیت اور ہستی نو ویکھ کے ترازو دا پلڑا جھکاؤ اختیار نہیں کردا فاروق اعظم دا نظام ہووے جتے جج تے قاضی رشوت لینا تے دور بھی کر لے رشوت نو جہنم دا انگارہ سمجھ لے اس منصب نو اللہ دی امانت سمجھ دے اسلامی جمہوریہ ملک پاکستان دی عدالت دے ججز دیاں اکھاں وچ اکھاں پا کے منبر رسول دا اے حق ادا کردیاں ہوئے آکھن لگا اے ڈرپوک قاضیو منصب قضا نو بیچن والے قاضیو اے حرام خور قاضیو اے ضمیر فروش ججز اے خائن تے رشوت خور ججو انصاف اور قانون دے قاتل ججو ذرا اپنے گریبان نو جھانکو تسی لوگو جنہاں نو عدل و انصاف کرنا چاہیے لیکن تسی عدل و انصاف کرنے دی بجائے اس کرسی دے پٹھو بن گئے تسی حق پرستی کرن دی بجائے باطل دے سہولت کار بن گئے تسی مظلوماں دی پکار سنن دی بجائے امیر لوگاں دے زر خرید غلام بن گئے تسی حلف وفاداری نو پسے پشت ڈال کے سچائی دا گلا گھونٹن والے بن گئے تسا تے انصاف کرنا سی مگر تسا انصاف دے مقدس ایوانانو پاکیزہ عدالتانو طاقتوراں دی لونڈی تے با اثر لٹیریاں دی محفوظ پناکہ بنا کے رکھ دیتا اے چچو تاڑیاں عدالتاں دے اندر ہن انصاف نہیں ہوندا ایتھے قانون نہیں چلدا بلکہ ایتھے نوٹاں دی چمک چل دی ہے تسی سچ تے جھوٹ دا فیصلہ گواہاں نو سن کے نہیں بلکہ پیسیاں دے نال بھرے ہوئے بریف کیس لے کے فیصلے کر دے اج ساڈیاں عدالتاں دا حال ہے کہ جج شراب پی کے بیٹھ دینے چرسا پی کے بیٹھ دینے جبکہ اے ایسی کرسی ہے جڑی اللہ دی دیتی ہوئی امانت ہے جدے بارے اللہ نے قرآن مجید اندر بارہا مرتبہ ارشاد فرمایا جدو اسی تانوں فیصلہ کرنے والا عہدہ دے دیئے جدو اسی تانوں قضاوت دا عہدہ دے دیئے اس منصب نو جھٹلایا جینا اے دے نال وفا کریا جے اے دے نال بے وفائی نہ کریا جے اے دے نالوں پڑھ کے بے وفائی کی ہو سکتی ہے کہ ناپاک چیز شراب پی کے خمر پی کے اس منبر تے بیٹھ کے اس پاکیزہ کرسی تے بیٹھ کے فیصلے کیتے جاندے نے میں کہنا
چاہنا ملک پاکستان دے جج دیاں اکھاں وچ اکھاں پا کے تسی رشوت لے کے دن دیاڑے جھوٹ نو سچ اور سچ نو جھوٹ کر دیا پہ اج دے ججاں دا حال ہے مظلوم نو جیل دیاں سلاخاں دے پیچھے دھکیل کے حقیقی مجرم نو رہا کر کے مزید جرم نو تقویت دے دینے پہ پرسا دے مقدمات نو پیسے لے کے منٹاں دے وچ حل کر دینے پہ مظلوماں بیواواں اور یتیماں دا حق مار کے لٹیریاں دیاں تجوریاں نو بھرن دے اندر اج دے قاضی اور جج کردار ادا کر دینے پہ غریباں دے ہنس دے کھیل دے ہوئے گھراں نو اجاڑ کے اپنی عاقبت برباد کر دینے پہ یاد رکھو اے قاضیو اے ججو تسا قانون نو مذاق بنا کے رکھ دیتا تسا رشوت لے کے اپنے اہل و عیال دا رزق حرام کیتا تانوں کسی غریب دی ہاں نہیں سن دی کسی غریب دی سسکی تواڈے کنا تک نہیں پہنچ دی لیکن نویں نوٹاں دی سرسراہٹ تواڈے بند کنا نو وی کھول چھڑ دی ہے جدوں تواڈے اگے دتھیاں دیاں دتھیاں پیسیاں دیاں لیا کے رکھیاں جاندیاں نے اس ویلے تانوں بڑا سکون ملدا ہے لیکن غریب دیاں ہاواں تانوں لے ڈبن گیاں میں مسلمان ہون دی حیثیت دے نال ایک سچا پاکستانی شہری ہون دی حیثیت دے نال ایک مذہبی رہنما ہون دی حیثیت دے نال اس دھرتی دا وفادار سپوت ہون دی حیثیت دے نال مظلوماں دا ہمدرد ہون دی حیثیت دے نال غریب پرور ہون دی حیثیت دے نال بلکہ زندہ ضمیر انسان ہون دے ناتے اپنے ججز نو آکھاں گا اج دے قاضیاں نو آکھاں گا باز آ جاؤ اے جڑی تسی کم کر دیا پے اے رشوت خوری تواڈی عزت دی دشمن ہے امیراں دی خوشنودی حاصل کرنا اے تواڈے ایمان دی دشمن ہے اے ضمیر فروشی اے تواڈے وقار دی دشمن ہے اے سرپرستی تواڈی غیرت دی دشمن ہے اے تواڈی عزت پامال کر دی ہے بھئی اے چیزاں تواڈے ذاتی سکون نو تباہ کرن والیاں نے امیر نو پروٹوکول دین والیو غریب نو تنگ کرن والے ججز امیراں کو پیسے لے کے اپنی غیرت اور ضمیر دا سودا کرن والیو اگر اپنے ایمان دے ثابت قدمی چاہنا اپنی عدالت دی وچوں لٹیریاں دے راج نو ختم کرو اپنی عدالتاں دے اندر جناب فاروق اعظم دا نظام عدل رائج کرو اپنی عدالتاں دے اندر غریب تے امیر دا فرق ختم کرو فاروقی ضابطہ اپنا دیا ہویا اپنے ملک پاکستان دے اندر اگر امن تے سکون چاہندے ہو عدالتاں دے وچوں لٹیریاں دی سرپرستی ختم کرو اگر تسی اپنے گھر آرام چاہندے ہو اپنا وقار بڑھانا چاہندے ہو اپنی عزت بڑھانا چاہندے ہو پھر تانوں حضرت جناب فاروق اعظم دی طرح انصاف بھی کرنا آوے گا فاروق اعظم دی طرح تانوں عدل بھی کرنا آوے گا عدل و انصاف پہ سمجھو تانا کرنا قاضی عدل و انصاف پہ سمجھو تانا کرنا قاضی آندے نے جج نو سارے آکھو عدل و انصاف پہ سمجھو تانا کرنا سارے میری تائید کر دیو تھوڑا جا اونچی بول لو عدل و انصاف پہ سمجھو تانا کرنا عدل و انصاف پہ سمجھو تانا کرنا قاضی تجھ کو مرنا ہے تو پھر یہ سینا مرنا اے غریباں دیاں ہاواں تینوں لے ڈبن گیاں اے مظلوماں دیاں ہاواں تینوں لے ڈبن گیاں او بے بس لال جڑے اپنی چادراں وچ سر دے کے کسے نو سنا دے نہیں چادراں وچ بکھلاں وچ سر دے کے اپنے رب نال گلاں کر دے نے اللہ ساڈے نال اے جج انصاف نہیں پیا کردا اللہ اے ویکھ گیا تو مرنا تے ضرور ہے میں آکھاں گا اچھے طریقے دے نال جا غریباں دا ہمدرد بن تجھ کو
مرنا ہے تو پھر ایسے نہ مرنا قاضی عدل و انصاف پہ سمجھو تانا کرنا آکھن لگے جی اسی ایک بندہ کی کر سکتا ہے ایک بندہ کی کر سکتا ہے میں آکھاں گا قطرے قطرے دینا سمندر بن دے تو قدم بڑھا شاید اللہ تیرے ایک قدم بڑھا دینا کسے دوسرے نوی ہدایت عطا کرے تیسرے نوی ہدایت عطا کرے چوتھے نوی ہدایت عطا کرے جویں جویں پڑھ دے جاؤ گے اللہ تعالی ہدایت عطا فرماتا جائے گا اپنے اپنے حصے دا کم ہر ایک جج نو کرنا چاہیے اپنی خوشبو کو جگہ تک پیغام پھیلاتے چل ایک نہ ایک روز تجھے بھی ہے بکھرنا قاضی ایک دن تو بھی مر جانے ایک نہ ایک روز تجھے بھی بکھرنا قاضی عدل و انصاف پہ سمجھو تانا کرنا قاضی تجھ کو مرنا ہے تو پھر ایسے نہ مرنا جے یہ حال رہا ڈاکٹر راہ تندوری آتا ہے انصاف ظالموں کی حمایت میں جائے گا اگر انصاف نے ظالمہ دی حمایت کرنی ہے انصاف ظالموں کی حمایت میں جائے گا یہ حال ہے تو کون عدالت میں جائے گا اگر انصاف ظالموں کی حمایت میں جائے گا یہ حال ہے تو کون عدالت میں جائے گا دوزخ کے انتظام میں الجھا ہے رات دن دعویٰ یہ کر رہا ہے کہ جنت میں جائے گا میاں جنت او نہیں لبنی ہے جن نے عدل دا نفاذ کیتا جن نے انصاف دا رواج کیتا اللہ تعالیٰ ساڑھے معاشرے دے اندر اس قباحت نو جلد از جلد فوری طور دیتے دور فرمائے اور پاکستانیہ دے حال تے رحم فرمائے السلام علیکم جی کرو اپنی عدالتاں دے اندر